پورا ڈریس کیونکہ قیامت نو فرشتیاں نے لب لب کے چھتر پھیرنا یہ بیتیاں نو سپیشل چھتر پھرنا اور بولتے نہیں ہیں اس فلسفے دی سمجھ نہیں آتی نماز پوری عربی چ نیت پنجابی چ نیت پنجابی چ نماز 4 رکعت نماز پیچھے امام دے ہن امام تے 2 ننگ گئیاں نے تیجی چ کھلوتا ہے اے پیچھوں آن کے وضو کر کے آندا 4 رکعت نماز میں 4 کیڑیاں نہیں 2 تے پہلو ننگ گئیاں نے ہن کہ 2 ننگ گئیاں 2 پیچھے امام دے او بول دے ایک تھا کہن لگے ساڈے علاقے دی اپنی نیت 2 رکعت نماز نیرا جو